سیادہ دے جھولی بنا بابا ملنا یہ سر تے ماتم دا پرسا میری سینا دیا بسم اللہ میرا جنت دا سردار بابا بی بی آدھی بسم اللہ دے دے ملاقات آیا بابا بی بی آدھی آرمان آج بچڑے ہونیا اوہ میں صدقے ہو جاواں جیڑا بندہ ہو نہیں سکدا مجلے سے چووے تے ہائے نہ نکلی ہوئے بندے آدن یکم محرم دے رون لگے آج 13 سفر وی لگ گئی ہے 1 منٹ واسطے سوچ اللہ نہ کرے تیری میری دھی دی جھولیے چ ساڈا کٹے ہویا سارا وے زمین تے سم گئی ہے بابے دا سر ہاتھ رکھے ہے بابے دی ڈہڑی چوم کے آدھی ہے دھیر رول گئی ہے وچ جنگلاں دے عصمت دا پا کہ نگے نا اگلی گل ماتم آلیے رو کے آدھی ہے سب چھوٹی کہہ دیڑا آدھے نا میرا بھول گئی نا اے جملے تے غور کرے ایسے غور کرے رو کے آدھی ہے بابا پورے رات تیریاں بھینا دیاں ان سمپا پورے رات سجادہ دائے سمپا میں کسے نو نہیں دسیا تو پیوے تین پہ دسنیا میں نو خاکے ہوتے ہیں نہیں نندر آندے نہیں لبھدا تیرا رو رو کے آدھے نہیں خاک ہوتے ہائے نندر آندے نہیں لبھدا تیرا سینہ رو کے آدھی اکھاں تا کھول جڑے عید دے دے دور پائے ہانی او لے گی عشما یا زہرا جھولیاں پھیلا لو اوکھی دعا 2 دن پہلے چنیوڑ دے علاقے وے 11 سفر دیا مجلساں اوتے ایک بند پڑے ہے لگدا کول جہان حسین دی دھینو پیا روندہ ہے کربلا وچ بھی پڑھ دیواں دراں تو یاد آیا جڑا شمر گرفتار ہویا مختار تماچا مار کے پیادائے پیا درد اٹھیندہ ہے جگار وچوں ہے دن گزرے یا دے دیوائے نے دے جھنکا میرے پیر دی دھینو ہے ناموس دیوا 4 سطرج ماتم ہے زندگی دا ماتم ہے تڑپ کے مختار دے بیا 9 میل بازاراں وچ وہ ہے پہ پردادا رٹو رائے نے 4 سطر گرے بانب کے شمر دا مختار آدھے ایٹھے دور رکھ دے میرے پیر دی دھی دے یا حسین جڑے یار میرا رو رو کے آدھیے نہیں خاک ہوتے ہیں نندر آندے نہیں لبھدا تیرا سینہ جڑے عید دے دیں دور پائے ہانی سین دی آمد ہے کسے معصوم دے روح دی آمد ہے رو رو کے آدھے نہیں خاک ہوتے نندر آندے
تپدا تیرا سینہ رو کے آدھے جڑے عید دے دور پائے ہانی او لے گئے شمار کمینہ پہلا وین کر کے پیا دیے بابا ایک واری اکھاں کھول میں تیری دھیاں آئے کرانا لیا بابے دا سار چایا ہے اس رنگ نال سکینہ ویکھیا ہے جوانا یو وین جائیں تے رسیاں لے ہتھاں دی مہرے ہولے ہولے پیا دیے بابا تیری تے میری تصویر رل گئی ہے ہائے اس دی نہیں نکلی جڑا نقشہ بھول گیا ہائے ہائے بی بی آدھی میں تو دیکھ میرا چہرہ تیرے چہرے نہ رل گیا ہے رونا لیا حسین اکھاں کھولیاں دھی دے چہرے تے نظر پئیے شبیر اکھاں بند کر لیاں رو رو کے پیا دیے بابا تیرا قاتل وڈا ظالمہ ہونے نہ جوانا نو حوصلہ دیوے آئے برداشت کر لویں رو کے پیا دیے بابا تیرے قاتل دا ہاتھ وڈا رو کے پیا دیے بابا میرا چہرہ چھوٹا میری شام دی تھکی ہوئی شان رو کے آدھیے بابا تیرے قاتل دے ہاتھ چ مندریا رو رو کے آدھیے اسے انج مارے آئے میری نظر مک گئی ہے سر تے ماتم دا پرسا رو کے آدھیے میں تو دیکھ رخسار گواہ ہن دھی تیری دے لایا علم پاک جتھے شامیاں ظلام چالو جنازہ سکینہ دا رو رو کے آدھے رخسار گواہ ہن دھی تیری دے جڑے شمار نے ظلام کمائے رو کے آدھیے پہلے دور لہلے وقت چادران لٹیاں پچھے خیمے آن جلائے رو رو کے آدھیے ساڑھے کول محمل وچ سفران دے اینا گھوڑیاں نا لبھجائے آخری گال کر کے آدھیے مینوں اپنے ملک تے لے جا بابا گئی شام دے گرمی یکدم آواز آیا قالوا انا للہ و انا الیہ راجعون مجھے دھوڑ ہمشیر دے چہرے تو چمے بھین دشا پیشانی تینوں وطنی اتے دفنا نہیں سنگیا این گالوں دل ارمانی اوکھی دعا سیادہ دے تو آدھی ہمیں مینوں تاس کھا گئی ہے دکھ قسمت دے وچ ہانی آج ترے جا دیں ہے بھین نمانی نو ویر تو منگیا پانی ماتم دا پرسا چایا میت سجا سکینہ دا میں لکھے آئے کولا علماء پیاں گھاس رسیاں دے کھایو چم دیاں ہیں نا اکبر دیاں پھپیاں